ہک ٹک ٹاکر علیزے سحر، نام میں تاں لے رہیا کیونکہ ہن بہت زیادہ وائرل ہو چکیا۔ میں نارملی اس طرح دیاں ویڈیوز دے اتے کمنٹس وغیرہ نہیں کردا، کوئی ویڈیو وغیرہ نہیں بناندا، کیونکہ ایہہ کئی دفعہ ایہہ جیہڑیاں نیگیٹو چیزاں ہوندیاں نیں، انہاں نوں ماڑا آکھنا یا انہاں اتے گل کرنا وی انہاں چیزاں دی تشہیر ہو جاندا ہے، اوہ مزید مشہوری ہوندی ہے۔ لیکن ہن بہت زیادہ اوہ آلریڈی وائرل ہو چکیا ہویا ہے۔ ایہہ دو تن دن پہلے دا واقعہ ہے، کجھ دن پہلے دا واقعہ ہے کہ اک ویڈیو جیہڑی اوہ وائرل ہوئی ہے، اس طرح اک ٹک ٹاکر جیہڑی ہے، جیہدا نام میں لیا ہے، انہاں دی۔ اور ایہہ کوئی فرسٹ ٹائم ایسا نہیں ہویا، پہلی واری ایسا نہیں ہویا کہ کسے ٹک ٹاکر دی یا کسے سیلیبرٹی دی یا کسے آرٹسٹ دی ویڈیو جیہڑی ہے اوہ لیک کروائی گئی ہووے یا ہو گئی ہووے یا کیتی گئی ہووے۔ ٹک ٹاک دی اگر میں گل کراں تے ٹک ٹاک دے اتے لائکاں واسطے، شیئراں واسطے، پیسیاں واسطے کیا کجھ نہیں کیتا جاندا۔ کڑیاں نوں خاص طور تے ٹریپ کیتا جاندا ہے، انہاں دے سامنے کجھ بندیاں نوں سیلیبرٹی بنا کے، کجھ بیبیاں نوں سیلیبرٹی بنا کے، صندل خٹک ورگیاں یا انج دیاں کئی ہور بیبیاں جیہڑیاں نیں، یا صوفی اوہ جیہڑی ہے گجراتن، اوہ اس دے حوالے نال، یار کئی انج دیاں ہور سمانیاں نیں جنہاں نوں انہاں واسطے اک رول ماڈل بنا کے پیش کیتا جاندا کہ انج کرسو تے زیادہ وائرل ہوسو، زیادہ پیسے لبھسن۔ سارا کجھ پیسہ ہی نہیں ہوندا، سارا کجھ شہرت ہی نہیں ہوندا۔ ہور وی کئی اس طرح دیاں ٹک ٹاکراں نیں جنہاں جان بجھ کے وی اپنیاں ویڈیوز لیک کروائیاں یا اس طرح دیاں کوئی حرکتاں کیتیاں جیہدے نال اوہ وائرل ہوئیاں۔ ایہہ کوئی چنگا کم کوئی نہیں ہے۔ ایہہ تسی اپنا علاقہ وی بدنام کردے ہو، اپنا مذہب وی بدنام کردے ہو، اپنا ملک وی بدنام کردے ہو۔ ٹک ٹاک ٹھیک ہے، اک پلیٹ فارم ہے، ودھیا پلیٹ فارم ہے، اگر تسی اوہنوں پازیٹو یوز کرو، اوہدا مثبت یوز کرو، استعمال کرو۔ ٹھیک ہے، کجھ لوک پیسہ کمان واسطے وی ایہدے اتے آئے نیں، لیکن یار پیسہ ہی سب کجھ نہیں ہوندا۔ بہت ساریاں اس طرح دیاں گھٹیا ویڈیوز آلریڈی بہت ساریاں لیک ہو جاندیاں نیں، کروائیاں جاندیاں نیں، اور جان بجھ کے کجھ لوک اپنیاں خود وی کرواندے نیں۔ اداکارہ میرا دیاں ویڈیو جیہڑی ہے، اوہ میرے خیال وچ اوہ لگدا نہیں ہے کہ اوہ کسے ہور کیتی ہوئے گی۔ اوہ کئی شہرت دے بھکھے لوک اس حد تک وی ٹر جاندے نیں۔ رابی پیرزادہ، اوہدا ویکھو کیریئر برباد ہو گیا، اوہدی ویڈیو لیک ہوئی۔ اپنی ذات دی حد تک کوئی وی انسان اپنے گھر دے وچ آزاد ہے، جو مرضی کرے، اپنے میاں دے نال، اپنے شوہر دے نال، یا بندہ کلا جو مرضی جس طریقے دا وی رہندا ہے، اپنی مرضی نال رہوے، لیکن احتیاط کرن دی بہت ضرورت ہے۔ ایہہ جیہڑا چھوٹا جیہا موبائل دے اتے کیمرہ لگا ہویا نا، ایہہ تہانوں پوری دنیا دے اگے چک کے رکھ دیندا ہے، چنگے ہو ماڑے ہو۔ بہرحال بڑا دکھ ہویا اور انج نہیں ہونا چاہیدا۔ جیہڑیاں ٹک ٹاکراں نیں، خاص طور تے کڑیاں نیں، ٹک ٹاکر جیہڑے منڈے نیں، انہاں نوں وی اپنی عزت دا خیال رکھنا چاہیدا۔ بھائی، منڈیاں دی وی عزت ہوندی ہے، ایسا نہیں ہے کہ صرف کڑیاں دی ہی عزت ہوندی ہے، منڈیاں دی عزت وی ہوندی ہے۔ اور اوہ جیہڑیاں کڑیاں نیں، اوہ وی لازمی گل ہے کسے دیاں بھیناں یا بیٹیاں نیں، اوہ وی منڈے نیں۔ تے جس طرح تسی ہو، جس طرح تہاڈی فیملی ہے، تہاڈیاں ماواں بھیناں نیں جی، انہاں دے وی اگوں بھرا نیں، والد ہے یا جو وی ہے، ٹھیک ہے۔ تے چند پیسیاں دی خاطر، چند لائکاں دی خاطر، شیئراں دی خاطر، شہرت دی خاطر، پلیز مہربانی کر کے ایہہ گھٹیا جیہڑے عمل نیں، انہاں توں باز آ جاؤ۔ مزید ایہدے اتے کوئی ہور گل نہیں کراں گا۔